تن قتل مادے جنت ہے سب آقا دا فرمانے نہ اچھا بول نہ چھڑکا دے قرآن دے بچ بیانے توجہ سبحان اللہ تن قتل مادے جنت ہے سارے آقا دا فرمانے نہ اچھا بول نہ چھڑکا دے قرآن دے وچ بیانے مارے دا گھر وچ برکت دل مادے گھر ویرانے جب اکرم ماتے راضی ہے ات راضی رب رحمانے لوکنا کو سبحان اللہ تو دیکھ من کچھ بالا کے یہ بال یتیم دینا کانل لد تھکے قاتل در کرتے اکل لبدا سکتا ساتری اد رشتہ دار ہزارہ بے راضی یار جاتا نہیں دینا دینا لڑ کھڑتی کبھی اکھ وچ شرم حیا کردی ذوق نال یار کتے سبحان اللہ تیرے بندیا اللہ اللہ کلہ آئے یہ سے کلہ آئے یہ سے کلہ کر بندیا اللہ اللہ کلہ آئے یہ سے کلہ سبحان اللہ اودی ذات پہ حق لا حق گے اودی ذات بے حق لا حق گے او لا شریک سمد ہے او لا شریک سمد ہے خدا ثانی ناکوی اللہ پر بندیا اللہ اللہ کلہ آئے ویسے کلہ دل مگیا روزی دے دے دل مگیا روزی دے دے بولو تو صحیح ہے دل مگیا روزی دے دے ساڈے اکرم عیب کدے دے ساڈے اکرم عیب کدے دے رحمت دا ہے اللہ کر بندیا اللہ اللہ کلہ آئے ویسے کلہ جس قرآن دے عیسیٰ علیہ السلام واسطے ایسا کرتے تھے سے اللہ تعالیٰ عمر رد مغفرت کرنا چاہتے چاہتے اللہ دی نارائب تے بے عیب کتاب دے وچوں آیت تلاوت کیتی ہے سونے رب